بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل آمنت باللہ صدق اللہ العظیم۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر۔ میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، کراں ساری عمر نوکری اس آشیانے دی، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایماندار، اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر۔ صحابہ اہل بیت پر نچھاور جان کر دیسی، صحابہ اہل بیت پر نچھاور جان کر دیسی، تے اہل بیت بھی ہر ویلے دم انہاں دا بھر دیسی، انہاں وچ کار رہندا سی، انہاں وچ کار رہندا سی، سدا موسم بہاراں دا، اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات پاک واسطے۔ حضرات اللہ تبارک و تعالی، حضرات اج دا خطبہ جمعۃ المبارک جس دا موضوع ہے کہ صحابہ اور اہل بیت انہاں دی آپس دے اندر پیار محبت اور انہاں دیاں آپس دے اندر رشتہ داریاں، صحابہ اہل بیت دے نال کیویں پیار کردے نے اور اہل بیت صحابہ دے نال کیویں پیار کردے نے۔ حضرات اللہ تبارک و تعالی نے سانو مخاطب کر کے فرمایا ہے، اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، اے لوگو اگر تسی صحابہ جیسا ایمان لے آؤ گے پھر ہی تسی کامیاب ہوو گے۔ اگر اسی اہل بیت دے نال محبت کرنی ہے تو اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، جویں صحابہ نے میرے اہل بیت دے نال پیار کیتا ہے، اونج دا پیار اونج دی محبت تسی اہل بیت نال کرو گے، اللہ پھر ہی تہاڈی محبت قبول فرمائے گا۔ حضرات اللہ تبارک و تعالی نے جتھے صحابہ نو ہور بڑیاں خصوصیات دتیاں نے، اوتھے اللہ تبارک و تعالی نے صحابہ دی یہ بھی صفت بیان فرمائی ہے کہ صحابہ آپس دے اندر
بڑے ہی رحم دل سن، صحابہ آپس دے اندر بڑے ہی نرم دل سن، صحابہ دے دل دے اندر آپس دے اندر بڑے پیار اور محبت سن، صحابہ دے دل اللہ تعالیٰ نے صاف کر دیتے سی، صحابہ دے دلاں دے اندر احساس سی۔ اج اسی بھی صحابہ دے نال پیار کرنے آ، اسی بھی اہل بیت دے نال محبت دا اظہار کرنے آ، اگر ساڈے دلاں دے اندر اسی طریقے نال جویں دے صحابہ دے دل نے اگر اوویں دے ساڈے دل نہیں نے، پھر ساڈی صحابہ دے نال اور اہل بیت دے نال محبت ہی نہیں۔ حضرات اگر ساڈا عقیدہ ساڈا طریقہ صحابہ اور اہل بیت دے نال ملدا ہے پھر اللہ دا شکریہ ادا کریے، اگر نہیں ملدا پھر فکر کریے اور اپنے دل دے اندر اپنی زندگی دے اندر صحابہ جیسا عقیدہ اہل بیت جیسا عقیدہ لے کے آئیے حضرات چند منٹاں دے اندر صحابہ اور اہل بیت آپس دے اندر کیویں محبت کردے نے کیویں پیار کردے نے، چند ایک مثالہ تواڈے سامنے پیش کراں۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں حدیثاں اللہ تبارک و تعالی فرما رہے نے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ، نبی پاک علیہ السلام اللہ دے رسول نے، اور اللہ فرماندے نے والذین معہ اشداء علی الکفاری، نبی پاک علیہ السلام دے جڑے صحابہ نے والذین معہ اشداء علی الکفاری، نبی دے صحابہ آپس دے اندر پیار کرن والے، آپس دے اندر محبتاں کرن والے نے، کافراں واسطے اشداء علی الکفار، کافراں واسطے سخت طبیعت والے نے، رحماء بینہم، تے آپس دے اندر پیار کرن والے نے۔ اگے اللہ فرماندے نے تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، جدوں بھی تسی میرے نبی دے یاراں بس جدوں بھی تسی میرے نبی دے یاراں نوں دیکھو گے، آپس دے میرے نبی دے یاراں نوں دیکھو گے، تراہم رکعا سجدا، میرے نبی دے صحابہ میرے نبی دے یار کدی تانوں سجدے دے اندر نظر آن گے، کدی رکوع دے اندر نظر آن گے، ہر ویلے اللہ دیاں عبادتاں اللہ دا شکریہ ادا کردے نظر آن گے۔ فضلا من اللہ ورضوانا، اے تلاش کی کردے نے انیاں محنتاں انیاں عبادتاں کدے واسطے، فضلا من اللہ ورضوانا، اے تے اللہ دا فضل تلاش کردے نے، اے تے اللہ دی خوشنودی اللہ دی رضا تلاش کردے نے۔ سیماہم فی وجوہہم من اثر السجود، انہاں دیاں عبادتاں انہاں دے چہریاں تو پہچانیاں جاندیاں نے، انہاں دیاں کیفیتاں تو پہچانیاں جاندیاں نے۔ اگے اللہ فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، میرے نبی دے صحابہ دیاں مثالاں اللہ نے تورات دے اندر بھی بیان کیتیاں نے، اللہ نے انجیل دے اندر بھی بیان کیتیاں نے۔ حضرات اج لوگ صحابہ دے اندر صحابہ دے بارے نقص کردے نے، اللہ فرماندے نے میرے نبی دے صحابہ نقص والے نہیں دے، میرے نبی دے صحابہ بے عیب نے۔ اج لوگ صحابہ دے بارے گلاں کردے نے، صحابہ نو فلاں چیز دا لالچ سی، خلافت دا لالچ سی، اللہ فرماندے نے کسے چیز دا لالچ نہیں دا، فضلا من اللہ ورضوانا، میرے نبی دے صحابہ تے اللہ دی رضا چاہندے نے، اللہ دی خوشنودی چاہندے نے، اللہ دا فضل چاہندے نے۔ آئیے حضرات اللہ تبارک و تعالی نے اپنے پیارے پیغمبر دے پیارے صحابہ اور اہل بیت دی محبت دے بارے اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم،
قاری عبد المتین اصغر اس ایت نو پڑھ دیا اللہ تبارک و تعالی دے کول چلے گئے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ جی لوگ کمدے صحابہ دے دلا دے اندر خلافت دا لالچ سی، صحابہ نے علی پاک دے کولو خلافت چھین لئی۔ اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم، میں آپ انہاں صحابہ دے دلا دا امتحان لے آئی۔ اللہ تبارک و تعالی نے آپ امتحان لے آئے صحابہ دے دلان دا۔ اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم، میں انہاں دے دلان دا امتحان لے آئی۔ مینوں انہاں دے دلان دے اندر لالچ نظر نہیں آیا، مینوں انہاں دے دلان دے اندر نظر آیا تے لتقوی اللہ دا ڈر نظر آیا۔ اللہ جی جدو تہاڈا ڈر نظر آیا پھر تسی کی دیتا ہے؟ اللہ فرماندے نے جدو میرے صحابہ میرے امتحان دے اندر کامیاب ہو جاندے نے لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ فرماندے نے جدو میرے صحابہ کامیاب ہو گئے نے لہم مغفرۃ واجر عظیم، میں انہاں واسطے اجر عظیم دا وعدہ کر لے آئی۔ اللہ اکبر۔ صحابہ آپس دے اندر پیار کرن والے، صحابہ آپس دے اندر محبتہ کرن والے، صحابہ اہل بیت دے نال پیار کرن والے، صحابہ ایک دوسرے دا احساس کرن والے۔ حضرات کون میرے نبی دے صحابہ کہ آپس اندر پھلاں دی بہار بن گئے، کافراں لئی ننگی تلوار بن گئے۔ آپس اندر پھلاں دی بہار بن گئے، کافراں لئی ننگی تلوار بن گئے۔ کافر بھی ویکھ کے حیران ہو گئے، جڑے جڑے آقا تو قربان ہو گئے۔ کافر بھی ویکھ کے حیران ہو گئے، جڑے جڑے آقا تو قربان ہو گئے۔ صہیب تے عمار دیاں ویکھو قربانیاں، دین تو جنہ واریاں جوانیاں، عثمان تے علی بھی قربان ہو گئے، عثمان تے علی بھی قربان ہو گئے، جڑے جڑے آقا دے غلام ہو گئے۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ صحابہ آپس دے اندر پیار کرن والے، صحابہ آپس دے اندر محبتہ کرن والے کتے اللہ فرماندے نے السابقون الاولون من المہاجرین والانصار۔ اللہ تبارک و تعالی میرے نبی دے یاراں دیاں تعریفاں بیان کردا ہے۔ اج لوگ تاریخاں چکی پھردے نے، لوگ تاریخاں بیان کر کے میرے نبی دے صحابہ دے بارے گلاں کردے نے۔ اسی اللہ دے قرآن دیاں آیتاں پڑھ کے نبی پاک علیہ السلام دی محبت بیان کرنے آ یار جان دیو نا کوئی بندہ تاریخ دا انکار کر دے وے او دے ایمان دے اندر فرق نہیں آئے گا، لیکن قرآن دا انکار کر دے گا او دے ایمان دے اندر کوئی شک نہیں رہے گا، حضرات دا ایمان ختم ہو جائے گا۔ اج لوگ تاریخ دیاں گلاں کردے نے، اللہ دا قرآن کی کہندا ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، لقد رضی اللہ عن المؤمنین۔ اللہ فرماندے نے میں اپنے صحابہ دے اتے راضی ہو گیا، میرے صحابہ میرے اتے راضی۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ دے قرآن دے ہر پارے دے اندر اپنے نبی اللہ تبارک و تعالی نے ہر پارے دے اندر اپنے نبی دے صحابہ دی عظمت بیان فرمائی۔ حضرات کون میرے نبی دے صحابہ کے صحابہ
صحابہ دے نغمے سنانا ثوابے صحابہ دے نغمے سنانا ثوابے غلام صحابہ اخوانا ثوابے صحابہ دے نغمے سنانا ثوابے غلام صحابہ اخوانا ثوابے محمد دے یاراں دی جتیاں دے تھلے محمد دے یاراں دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکاں وچھانا ثوابے صحابہ دے نغمے سنانا ثوابے صحابہ دی عزت ناموس دی خاطر صحابہ دی عزت ناموس دی خاطر اے محفلاں اے جلسے کروانا ثوابے صحابہ دے نغمے سنانا ثوابے آئیے حضرات اللہ کا قرآن کہندا ہے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم میرے نبی دے صحابہ رحماء بینہم آپس دے اندر پیار کرن والے آپس دے اندر محبتہ کرن والے اہل بیت دا احترام کرن والے اہل بیت دا نال پیار کرن والے حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے خیمے دے اندر حجرہ عائشہ دے اندر آرام فرمانے ادھروں میرے نبی دے دو نواسے آئے نے حضرت حسن تے حسین آئے نے رضی اللہ تعالیٰ عنہما نبی پاک علیہ السلام نے فرمایا آ گئے جی نواسی فرمایا جی نانا جی آ گئے آپ نبی پاک علیہ السلام نے پیار محبت کی تھی آقا فرماندے نے یار حسن یار حسین مینوں اج تھوڑی جی لڑائی دکھلا دے وہ اج کشتی کر کے دکھلا دے وہ نا حضرات نبی پاک علیہ السلام دے نواسے کشتی کرن لگ پیندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام بار بار کہندے نے خذ یا حسن او میرا حسن ادھروں دی پکڑ میرا حسن اتوں دی پکڑ اے میرا حسن ادھروں دی آ کے پھڑ لے حسن حسین نو ٹال حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کول بیٹھیاں نے تے حضرت عائشہ دے کولوں برداشت نہ ہویا حضرت عائشہ اہل بیت دے نال پیار کرن والیاں نے حضرت عائشہ علی رسول دے نال پیار کرن والیاں نے حسن حسین دے نال پیار کرن والیاں نے حضرت عائشہ دے کولوں برداشت نہ ہویا فرماندیاں نے آقا سونیا بار بار حسن نو کہی جاندے جے تے حسین نو کیوں نہیں کہندے حسین نو بھی کون حسین دی بھی مدد کرو حسین نو بھی اس طریقے نال طریقہ دسو نال تے آقا فرماندے نے عائشہ پیاریے میں ادھروں میں بیٹھا کہی جانا یار میں ادھروں بیٹھا میں کہی جانا خذ یا حسن ادھروں جبریل بھی آیا ہے کشتی ویکھن واسطے ادھروں جبریل کہی جاندا ہے خذ یا حسین حسین حسن نو ادھروں دی پکڑ لے حسین ادھروں پکڑ لے حضرات کون میرے نبی دے صحابہ میرے نبی دے اہل بیت دے نال پیار کرن والے ایک دن حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دی وفات تو بعد حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ خاتون جنت دے نال گلاں کر دیا حضرت عائشہ کہن لگیاں بیٹی فاطمہ جاویں نہ جا کے او چیز پکڑ کے لے آویں اٹھی جا کے او چیز پکڑ کے لے آویں حضرت فاطمہ ٹر پیندیاں نے تے حضرت عائشہ ویکھ کے خوش ہو جاندیاں نے تے حضرت فاطمہ کہندیاں نے امی جی اج خوش کیوں ہویاں جے تے حضرت عائشہ کہندیاں نے اے فاطمہ اصل دے اندر میں ویکھنا چاہندی سی میرا نبی کیویں ٹریا کردا سی فاطمہ تو انج ٹرنی ہے جویں میرا محمد ٹریا کردا سی تو انج گلاں کرنی ہے جویں آقا علیہ السلام گلاں کردے سی تو انج ہسنی ہے جویں تیرا بابا محمد ہسیا کردا سی
सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरात किस तरीके नाल प्यार अहले बैत दा, किस तरीके नाल मुहब्बत सहाबा और अहले बैत दी, हजरत ऐशा दी अहले बैत दे नाल हजरात कौन ऐशा और हजरत फातिमा रजी अल्लाह तआला अन्हा किस तरीके नाल प्यार ते मुहब्बत दियां गल्लां कर दिया पईयां ने कि ज़हरा रसूल दी बेटी ऐशा सिद्दीक दी बेटी ज़हरा रसूल दी बेटी ऐशा सिद्दीक दी बेटी ए शजरा एको करदा इस गल तो मुनकिर सड़दा ज़हरा रसूल दी बेटी ऐशा सिद्दीक दी बेटी ए शजरा एको करदा इस गल तो मुनकिर सड़दा हैन पुत्र जो ज़हरा दे हैदर दी निशानी हैन पुत्र जो ज़हरा दे हैदर दी निशानी अम्मी ऐशा लोगो हुसनैन दी नानी अम्मी ऐशा लोगो हुसनैन दी नानी है रुतबा खदीजा दा जितना तू मन ऐशा नू भी उतना ए रौला सारा जरदा इस गल तो ही मुनकर सड़दा आते नू सुनावा मैं आका दियां थियां दा ज़ैनब रुकैया आते नू सुनावा मैं आका दियां थियां दा ज़ैनब ज़हरा कलसूम सोनी पाक रुकैया दा सोनी पाक रुकैया दा ए थियां हैन रसूल दियां नाले बहना पाक बतूल दियां ए थियां पाक रसूल दियां नाले बहना पाक बतूल दियां ए गुलशन नबी सरवर दाए इस गल तो ही मोमिन ठरदाए पहला कलमा सिद्दीक ने पढ़े आए फिर लड़या कादा फड़े आए पहले कलमा सिद्दीक ने पढ़े आए फिर लड़या कादा फड़े आए ताबेदार हजूर अनवर दाए इस गल तो ही मोमिन ठरदाए ए हजरत हमज़ा दा सोना जो पति जाए ए हजरत हमज़ा दा सोना जो पति जाए मेरे पाक आका दी पहली बीवी खदीजा है खदीजा दा मुकाम है तू मन खदीजा नू उतना है खदीजा है रुतबा खदीजा दा जितना तू मन ऐशा नू उतना ए रौला सारा जरदाए इस गल तो ही मुनकिर सड़दाए आइए हजरात अल्लाह दा कुरान किंदा मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहु अशिद्दाउ अलल कुफ़ारी रुहमाउ बैनहुम मेरे नबी दे सहाबा आपस दे अंदर प्यार करन वाले सहाबा ते अहले बैत आपस दे अंदर मुहब्बतां करन वाले हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु खलीफा बने ने इधरों हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु नु बुलाया गया हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु दे कोलों पुछया अली इंज लगदाई जिवें तुसी नाराज हजरत अली कहंदे ने अबू बकर यार गल ये असल दे अंदर ये है एडी वड्डी नाराजगी नहीं थी लेकिन थोड़ी जी नाराजगी ये है कि जदों खलीफा बने जे सानू बुलाया क्यों नहीं दाल यार अली यार अबू बकर भला असी तुहाडे तो इनकार करना सी तुहानू अल्लाह ताला ने मुकाम ही बड़ा दिता ही हजरात इन्नी क गल नू लै के ते एडी वड्डी
جناب ایڈا وڈا مذہب بنا چھڈیا ہے، ایڈا وڈا عقیدہ بنا چھڈیا ہے۔ حضرات حضرت علی کہندے نے ابو بکر اصل دے اندر اللہ تبارک و تعالی نے تینوں بڑا مقام دیتا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال تیری بڑی زندگی گزری ہے، لیکن سانو بلایا کیوں نہیں، مشورے دے اندر سانو شامل نہیں کیتا گیا۔ حضرات اسی طریقے نال حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر نے راضی کیتا، تسلیاں دیتیاں نے، تسلیاں دین تو بعد اتنی محبت بن گئی ہے، اتنا پیار پہ گیا ہے علی دا تے ابو بکر دا۔ حضرات ادھر خلیفہ ابو بکر نے تے ابو بکر دے مشیر خاص حضرت علی رضی اللہ تعالی عنہ بن جاندے نے۔ حضرات خلیفہ ابو بکر نے مشیر خاص حضرت علی رضی اللہ تعالی عنہ نے حضرات حضرت علی فیصلہ کیتا کر دی نے، حضرت ابو بکر خلیفۃ المسلمین نے۔ حضرات اسی طریقے نال بڑیاں محبتاں حضرت علی دیاں، حضرت ابو بکر دے نال، ابو بکر دیاں علی دے نال رضی اللہ تعالی عنہ بعد ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال عصر دی نماز پڑھن تو بعد حضرت ابو بکر صدیق نے حضرت حسن نو پکڑ لیا، اپنے کندھیاں تے اٹھا کے کہندے نے یار علی تیرے نال ایک گل کرا۔ فرمایا جی ابو بکر حکم ہووے۔ فرمایا یار اے بیٹا تے تیرا ہے لیکن تیرے ورگا لگدا نہیں دا۔ حضرت علی کہندے نے ابو بکر پھر کدے ورگا لگدا ہے؟ تے حضرت ابو بکر کہندے نے یار اے تے نبی پاک علیہ السلام دے نال ملدا ہے، اے تے انج لگدا ہے جویں میرے نبی دا بیٹا ہووے۔ حضرات اس طریقے نال ابو بکر دیاں اہل بیت دے نال محبتاں نے اور اہل بیت دیاں ابو بکر دے نال محبتاں نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اہل بیت دا اس طریقے نال احترام کیتا کر دے۔ صحیح بخاری حدیث نمبر 3217 حضرت ابو بکر صدیق فرماندے نے ارکبوا محمد فی اہل بیتہ۔ نبی پاک علیہ السلام دے صحابی ابو بکر کہندے نے لوگو اہل بیت دا پیار کریا کرو، اہل بیت دے نال پیار کریا کرو، اہل بیت دا احترام کریا کرو۔ ادھر حضرت ابو بکر صدیق ایک جگہ تے قسم اٹھا کے اہل بیت دے نال محبت دا اظہار کردے پے نے۔ حضرت ابو بکر کہندے نے والذی نفسی بیدہ، مینوں اس ذات دی قسم جدے ہاتھ دے اندر میری جان ہے، لقرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی، مینوں اپنے رشتہ داراں دے نالوں زیادہ نبی دے رشتہ دار عزیز نے، مینوں اپنے رشتہ داراں دے نالوں زیادہ اہل بیت دے نال محبت ہے، اہل بیت دے نال پیار ہے۔ آئیے حضرات اس واسطے تے اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ میرے نبی دے صحابہ رحماء بینہم، صحابہ اہل بیت دے نال پیار کر دینی، اہل بیت صحابہ دے نال پیار کر دینی۔ حضرات حضرت علی رضی اللہ تعالی عنہ نے حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرات حضرت علی رضی اللہ تعالی عنہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے کول بیٹھے نے۔ ادھر سیدہ فاطمہ الزہرا دا آخری وقت تے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال گلاں کردیا حضرت علی رضی اللہ تعالی عنہ گلاں کردے پے نے تے حضرت فاطمہ کہندیاں نے علی جی میں بیمار ہاں، میں فوت ہو جاواں تے میرے تو بعد شادی کرنی ہووے تے میری بھانجی امامہ دے نال کر لیا جی۔ حضرات اسی طریقے نال حضرت علی رضی اللہ تعالی عنہ دی پیاری بیٹی نبی پاک حضرت علی رضی اللہ تعالی عنہ دی پیاری بیوی آقا علیہ الصلوۃ والسلام دی پیاری بیٹی اللہ تعالی عنہ پیاری ہو جاندی ہے۔ حضرات پھر حضرت امامہ دے نال نکاح کیتا، حضرت امامہ تو بعد حضرت علی رضی اللہ تعالی عنہ نے ایک اور عورت دے نال نکاح کیتا، لیلہ بنت مسعود دے نال۔ اللہ تبارک و تعالی نے لیلہ بنت مسعود دے جسم دے اندروں حضرت علی دے اندروں اللہ تعالی نے دو بیٹے عطا کیتے نے، جنہاں دا نام حضرت علی نے ابو بکر رکھے آئے اور عبید اللہ رکھے آئے۔ حضرات لیلہ بنت مسعود دے اندروں حضرت علی دے دو بیٹے نے، ایک دا نام ابو بکر رکھے آئے، ایک دا نام عبید اللہ رکھے آئے۔ حضرات اسی طریقے نال حضرت حسن اللہ تبارک و تعالی نے اولاد دیتی ہے۔
فرمایا ابو جی انہاں دا نام کی رکھیا جاوے؟ حضرت علی فرماندے نے نام کی رکھنا ہے ابو بکر ہی رکھ دیو۔ حضرات حسین نو اللہ تعالی نے اولاد دیتی ہے، حضرت حسین نے بھی ابو بکر دا نام رکھے آئے۔ حضرات حضرت ابو بکر صدیق اہل بیت دے نال پیار کر دینے، اہل بیت ابو بکر دے نال پیار کر دینے۔ اللہ دا قرآن کہندا ہے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ صحابہ آپس دے اندر پیار کرن والے، صحابہ آپس دے اندر محبت کرن والے۔ حضرات تے ابو بکر آؤ میرے نبی دا عمر بھی اہل بیت دے نال پیار کیتا کردا سی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ خلیفۃ المسلمین بنے نی۔ ادھر حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عمر دا بیٹا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حضرات مدینے دیاں گلیاں دے اندر کھیل دیا حضرت حسین دے نال کھیل دیا حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ کہن لگے نے عبداللہ تینوں میں ایک گل دساں۔ عبداللہ کہن لگے حسین کیڑی گل ہے؟ حضرت حسین کہن لگے عبداللہ اصل دے اندر گل یہ ہے کہ تو بھی میرا غلام ہے، تو بھی میرے نانے دا غلام ہے، تیرا باپ عمر بھی میرے نانے دا غلام ہے۔ حضرت عبداللہ بن عمر چھوٹی جی عمر ہے، حضرت عبداللہ بن عمر دی چھوٹی جی عمر اس گل نو نہ سمجھ سکے تے جا کے سیدھے اپنے بابا عمر دے کول جاندے نے، جا کے کہندے نے بابا عمر تسی امیر المومنین جی ادھر حسین کہی جاندا ہے کہ تہاڈا باپ بھی ساڈا غلام ہے تے تم بھی ساڈا غلام ہے۔ حضرت عمر نے نال لے آئے عبداللہ بن عمر نو تے لے کے چل پیندے نے۔ چل دیا دیکھے گلی دے اندر سیدنا حسین کھڑی نے تے حضرت عمر کہندے نے حسین یار جڑی گل کیتی ہے میرے بیٹا عبداللہ دے نال کی گل کیتی ہے ذرا دوبارہ دسنا۔ تے حضرت حسین کہندے نے چاچو جی ایڈی وڈی گل تے نہیں ہوئی، ساڈی کیڑا لڑائی ہوئی ہے، میں تے بس اینی کو گل کیتی ہے کہ میں تینوں گل دسنا تیرا باپ بھی ساڈا غلام ہے تے تو بھی ساڈا غلام ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہندے نے حسین پیاریا ایک واری پھر کمینا۔ حضرت حسین کہندے نے عمر جی میں تے عبداللہ نو یہ گل کیتی ہے، عبداللہ تو بھی ساڈا غلام ہے، تیرا بابا عمر بھی ساڈا غلام ہے۔ تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اس طریقے نال اکھاں صاف کر کے آسماناں ول چہرہ اٹھا کے کہندے نے اللہ سونیا گواہ ہو جا اج حسین نے بھی گواہیاں دے دتیاں نے تیرا عمر تیرے نبی دا بھی غلام ہے، تیرے نبی دے غلاماں دا بھی غلام ہے، اہل بیت دا بھی غلام ہے۔ حضرات عمر رضی اللہ تعالی عنہ اہل بیت دے نال اتنا پیار کیتا کر دے، اتنی محبت کیتا کر دے اور اہل بیت عمر دے نال پیار کیتا کر دے۔ جان دیو حضرت علی رضی اللہ تعالی عنہ نے جڑی امامہ دے نال نکاح کیتا سی نا حضرت فاطمہ دی بھانجی امامہ دے نال نکاح کیتا، ادھر اندر اللہ تبارک و تعالی نے ایک بیٹی دیتی ہے جدا نام ام کلثوم ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے ام کلثوم دا نکاح حضرت عمر دے نال کیتا ہے، اپنی بیٹی ام کلثوم دا نکاح حضرت عمر دے نال کیتا ہے۔ حضرات ادھر نکاح ہویا ہے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ خوشی خوشی آئے نے، آن کے کہندے نے او مدینے والیو تسی مینوں مبارکاں کیوں نہیں دیندے، تسی مینوں مبارکباد کیوں نہیں دیندے، اج میری علی دے گھر دے اندر شادی ہو گئی ہے۔ اصل دے اندر گل یہ ہے مینوں خوشی شادی دی نہیں دی، مینوں خوشی نکاح دی نہیں دی، مینوں خوشی اس بات دی ہے کہ میرا تعلق اہل بیت دے نال مل گیا ہے، میرا تعلق نبی پاک علیہ السلام دی آل دے نال مل گیا ہے، میرا تعلق علی پاک دے نال مل گیا ہے۔ حضرات عمر رضی اللہ تعالی عنہ اہل بیت دے نال پیار کیتا کر دے، اہل بیت حضرت عمر دے نال پیار
تیار کر دینے حضرات حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدوں بھی جنگ کر دینے جنگ کرم تو بعد جڑا مال بچدا انہاں مال غنیمت یا مال فیض ایدے حصے بنا لیندے نے جویں جویں اللہ تبارک و تعالیٰ نے صحابہ نو عظمت دتی ہے جویں جویں اللہ تعالیٰ نے مقام دیتا ہے اوویں اوویں انہاں دیاں خدمتاں کیتا کردے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرات حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس طریقے نال 5000 درہم مقرر کیتے نے جدوں بھی جنگ دے اندروں مال آئے گا او دے اندروں 5000 درہم جڑے نے انہاں لوکاں واسطے نے انہاں صحابہ واسطے نے جنہاں نو اللہ تبارک و تعالیٰ نے آسماناں تو چام کے آکھیا او بدر والیو اللہ تعالیٰ نے تانوں معاف کر دیتا ہے اج تو بعد کوئی بھی عمل نہ کرو اللہ نے تانوں معاف کر دیتا ہے اللہ دی رضا تواڈے اُتے آ گئی ہے اللہ نے تانوں جنت دے دیتی ہے انہاں جنتی لوکاں واسطے جنہاں نو اللہ تبارک و تعالیٰ نے آسماناں تو جنت دیاں خوشخبریاں دتیاں نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ 5000 درہم بدر والیاں دی خدمت کیتا کر دے بدر والیاں نو دیا کر دے اور حضرات جس طریقے نال باقی صحابہ نو 5,000 درہم دیتا کر دے اسی طریقے نال حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو بھی 5,000 درہم دیتا کر دے حضرت حسن نو علیحدہ 5,000 درہم دیتا کر دے حضرت حسین نو علیحدہ 5,000 درہم دیندے نے اور لوگ پوچھ دے نے عمر چلو علی تے بدر دے اندر شامل ہو آئے حسن حسین تے بدر دے اندر شامل بھی نہیں ہوئے نے انہاں نو حصہ انہاں دیتا جاندا ہے جنہ بدر والیاں نو دیتا جاندا ہے تے حضرت عمر کیا کر دے لمکان امام رسول اللہ اصل دے اندر اے اہل بیت دے اندر نے اصل دے اندر اے میرے نبی دے نواسے نے میں لمکان امام رسول اللہ میں تے نبی دی نسبت ویکھ کے تے بدر والیاں دا حصہ دے دینا حضرات اسی طریقے نال نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ 5,000 درہم بدر والیاں نو دیندے اور 12,000 درہم ازواج مطہرات واسطے کڈیا کر دے حضرات 12,000 درہم ازواج مطہرات نو دیندے اور یہی 12,000 درہم حضرت عباس نو دیتا کر دے حضرت عباس دے بارے پوچھیا گیا جناب تسی 12,000 درہم تے ازواج مطہرات واسطے خاص کیتا ہے پھر حضرت عباس نو کیوں 12,000 درہم دیتے جاندے نے حضرت عمر کہندے نے اس واسطے اے میرے نبی دا چاچا ہے اے میرے نبی دا چاچا ہے حضرات میرے نبی دے نال تعلق کے عباس دا حضرات اسی طریقے نال میرے نبی اہل بیت دے حضرات حضرت عمر اہل بیت دے نال پیار کیتا کر دے اہل بیت عمر دے نال پیار کیتا کر دے حضرات حضرت عمر رضی اللہ تعالیٰ کہندے نے مینوں اس دن بڑی خوشی ہوئی ہے جس دن حضرت حسین نے آکھیا کہ تو بھی میرے نانے دا غلام ہے تیرا باپ بھی میرے نانے دا غلام ہے حضرات بڑیاں گلاں ذکر باقی سی ٹائم مکمل ہو گیا آخری بات تے بعد ختم کریے کہ عمر مراد نبی حضرات آخری بات بعد ختم کریے کہ میرے آقا دا میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر عمر تے سسر نبیاں دے نبی دا عمر تے سسر ہے نبیاں دے نبی دا عمر دماد بنیا سونے علی دا عرفت آلہ پایا مقام عمر میرے سونے آقا دا غلام عمر عمر جو بول دا تے بن دا قرآن عمر جو بول تے بن دا قرآن عمر دے نام
नाम तो ते कंबदा शैतानी कुफर ते पारी सोना नाम उमरे मेरे सोने आका दा गुलाम उमरे मुर्शिद मेरा ते गुल इमाम उमरे मेरे सोने आका दा गुलाम उमरे।